بسم اللہ الرحمن الرحیم۔ اج دا ایہہ بیٹھک مشاعرہ ساڈے بھائی عدیل حسین عدیل صاحب، بھائی ضیاء اللہ خان ضیاء صاحب جبوانہ، اس توں بعد بھائی دانی صاحب، بھائی منیر کلاسن صاحب، خان شفقت خان اور ساڈے پنجابی محبتاں یوٹیوب چینل دے مالک جناب خان مدثر خان بلوچ صاحب، انہاں واسطے پہلا شعر جناب عدیل بھائی۔ جیو، جیو، جیو۔ کہ مینوں اجمل اتنا اجر ڈیا، سجناں نال پئی ہوئی پھک دا۔ واہ، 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 واہ۔ مینوں اجمل اتنا اجر ڈیا، سجناں نال پئی ہوئی پھک دا۔ شاباش۔ جو منہ کہیں وی آن کے ویکھیا نہ، دل وچ دفنی گئی سک دا۔ واہ، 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 واہ۔ اور ایہو آکھ کے رخ پرتا گیا ہا، اج کوئی نہیں او بندا ہک دا۔ بھائی جی۔ بسم اللہ۔ ایہو آکھ کے رخ پرتا گیا ہا، اج کوئی نہیں او بندا ہک دا۔ دارو جدن طبیب توں ہو نہ سگیا، میرے دل نوں لگی ہوئی چھک۔ ہائے، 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 واہ، واہ، واہ۔ بھائی کیا چھک لائی، واہ، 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 چھک بھائی کام کیا۔ کہ پچھاں ہٹیا محسن زندگی دا، رت تیدروں بعد اجاڑئی۔ شاباش، واہ، واہ۔ پچھاں ہٹیا محسن زندگی دا، رت تیدروں بعد اجاڑئی۔ شاباش۔ تیری سونہہ تیتھوں نکھڑ کے ہک ہک لحظہ مجبور دے کان پہاڑئی۔ ہائے، ہائے۔ اور بر آن کے تیرے ہجر دی اگ مینوں جیندیاں سٹیا ساڑئی۔ عدیل بھائی۔ جیو۔ جو ستا کوئی نہیں تیرے اجمل نوں، اج 16ویں شہر دیہاڑئی۔ واہ، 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 کیا خوبصورت، کیا، واہ، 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 واہ۔ واہ، واہ۔ کہ باہیں بن گئے لگدے دشمناں دی، کیندے نال کراں نروارے۔ شاباش۔ واہ۔ ہتھوں دس کے ملخ ہساونا ہویا، کھادی ویندے نیں اندر آزارے۔ واہ واہ۔ اور میں اجمل اس تکلیف وچ ہاں، ستا کدی نہ اٹھ اٹھ پہرے۔ شاباش۔ انج لگدا ہے دل اچ کر چھڈیا ہے کسے نیزہ پار دوسارے۔ واہ واہ۔ اور کیہڑے روون ہن جے علم ہوندوئی، انج نبھدن عہد وفا دے۔ واہ واہ۔ ایہہ میں سرکار نوں یاد دیوائیں یا آپ نوں ہوسیا یاد اے۔ واہ، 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 واہ۔ اور کسے وقت وچ ریت تے لکھیا ہا۔ شاباش۔ تیرا نام ہے وچ صحرا دے۔ مڑ ادن توں اجمل دشمنی اے میری اجاں تائیں نال ہوا دے۔ ہائے، ہائے۔ واہ، واہ، کیا خوب۔ کہ ڈھڈوں چھک میری کہیں بھائیوال نوں کائی نائی، ہن سارے رڑکن جوگے۔ واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ ڈھڈوں چھک میری کہیں بھائیوال نوں کائی نائی، ہن سارے رڑکن جوگے۔ جیہڑے ٹکرے جرات توں ڈاڈھے ٹکرے، میتھے وسن تے گڑکن جوگے۔ واہ، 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 واہ۔ اور ودھ جرات توں اجمل بھار چوائے ہن، بے مقصد پھڑکن جوگے۔ میتھوں ہر کم ظرف دے پیر نپائن، دل سر گئے کڑکن جوگے۔ واہ، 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 واہ۔ واہ، اجمل بھائی، واہ۔ کہ اولے پردے لاونے لگدیاں دے، کدے شرم حیا مر گئی اے۔ شاباش۔ واہ، واہ۔ او کدے مر گئے جن تائیں وارن آلے، کدے نیک صلاح مر گئی اے۔ شاباش۔ واہ۔ اور ضیاء صاحب، سر اج سجناں دے سجن مریندن، لج شاید سبھا مر گئی اے۔ بندے مر گئے اجمل بندیاں وچ، جس ٹائم وفا مر گئی اے۔ کیا کہنے جو، واہ واہ۔ کہ کسے بشر نوں اتنا سوچیا اے، واہ۔ جو میں ہوش حواس کھڑا بیٹھاں۔ شاباش۔ کے دسیے اس دے پھٹن دے صدمے مینوں چگل تے کملا کر چھڈیا ہے۔ واہ، واہ، واہ۔ اور جدے اجمل نظر بھنویندا ہاں، سدھراں دیاں لاشاں دسدیاں ہن۔ جیو۔ انج لگدا ہے میریاں خوشیاں تے کسے خودکش حملہ کر چھڈیا ہے۔ واہ، واہ۔ اجمل بھائی، او دوہڑا پڑھیا نا، جتھے جتھے وی گئی۔ کہ جتھوں غربت گئی، بھائی ضیاء صاحب، خصوصی تیری نذر۔ شاباش۔ کہ جتھوں غربت گئی تے جیہڑی جاہ تے گئی، جتھے جتھے وی کڈھدی ساہ گئی۔ واہ، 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 واہ۔ اور ہے اکھیں دا ویکھن قسم خدا دی، اسے تھار تے او سنجوا گئی۔ سنجوا۔ شاباش۔ اور بندے اجمل اس دے ناں توں ہی ڈردن۔ ایہدی جتھوں تائیں اپڑ ہوا گئی۔ ہوا گئی۔ ہائے ہائے دا شور بلند ہوندا اے، او اتھوں نکلو غربت آ گئی۔ واہ، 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 واہ۔ بس۔